اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ خدا دی رحمت دا ذریعائی کو، خدا دی رحمت دا ذریعائی کو، خدا دی رحمت دا ذریعائی کو، پکا لو لب تے سیدہ اعظم خدا دی رحمت دا ذریعائی کو، پکا لو لب تے سیدہ اعظم بچت جہاں پر دیا سیاں دی، بچت جہاں پر دیا سیاں دی، پکا لو لب تے سیدہ اعظم بچت جہاں پر دیا سیاں دی، بچت جہاں پر دیا سیاں دی، پکا لو لب تے سیدہ اعظم خدا دی رحمت دا ذریعائی کو، کیوں عقل تے تیری وجہ تعالی شاہ جانا کوئی بھی آلہ، کیوں عقل تے تیری وجہ تعالی شاہ جانا کوئی بھی آلہ، کہ جچ دیاں عظمتاں شاہانوں، کہ جچ دیاں عظمتاں شاہانوں، کہ جچ دیاں عظمتاں شاہانوں، پکا لو لب تے سیدہ اعظم کے جچ دیاں عظمتاں شاہانوں، پکا لو لب تے سیدہ اعظم بچت جہاں پر دیا سیاں دی، بچت جہاں پر دیا سیاں دی، پکا لو لب تے سیدہ اعظم بچت جہاں پر دیا سیاں دی، جنہاں دی رحمت دا وجدا ڈنکا شاہ دی نظران دا بن جا منگتا، جنہاں دی رحمت یا وجہ النبی دخیل اللہ ثم دخیلکم، دی رحمت دا وجدا ڈنکا شاہ دی نظران دا بن جا منگتا، جنہاں دی رحمت دا وجدا ڈنکا شاہ دی نظران دا بن جا منگتا، شاہ دی نظران جی سب نے خیراں، شاہ دی نظراں جی سب نے خیراں، شاہ دی نظراں جی سب نے خیراں، پکا لو لب تے سیدہ اعظم شاہ دی نظراں جی سب نے خیراں، پکا لو لب تے
سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی جے ہووے الفت نہ رک دے اتھرو نشانی الفت دی اتھرو وگنا جے ہووے الفت نہ رک دے اتھرو نشانی الفت دی اتھرو وگنا تیرے بھی دل وچ آئے گی الفت تیرے بھی دل وچ آئے گی الفت تیرے بھی دل وچ آئے گی الفت پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی بچت جہاں پر دیاسیاں دی پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی واجد ادوں تک یہ سانا موکن جدوں تلک نا شاہ جی ویکھن واجد ادوں تک یہ سانا موکن جدوں تلک نا شاہ جی ویکھن تو آس نو سا وانال بن کے تو آس نو سا وانال بن کے تو آس نو سا وانال بن کے پکا لے لب تے سید اعظم تو آس نو ساوانال بن کے پکا لے لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی بچت جہاں پر دیاسیاں دی پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی بیکار تیری ہے کل عبادت نہ پا سکے جو نگاہ احمد بیکار تیری ہے کل عبادت نہ پا سکے جو نگاہ احمد تو دل چ پر کے شاہ دی عظمت تو دل چ پر کے شاہ دی عظمت تو دل چ پر کے شاہ دی عظمت پکا لو لب تے سید اعظم تو دل چ پر کے شاہ دی عظمت پکا لو لب تے سید اعظم کے جچ دیاں عظمتاں شاہانوں کے جچ دیاں عظمتاں شاہانوں پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیاسیاں دی وسیلہ کر لے تو شیخ جی نو رسائی چاہے جے مصطفیٰ
تک وسیلہ کر لے تو شیخ جی نو رسائی چاویں جے مصطفیٰ تک جے جتنا تو شیخ جی دے دل نو جے جتنا تو شیخ جی دے دل نو جے جتنا تو شیخ جی دے دل نو پکا لے لب تے سید اعظم جے جتنا تو شیخ جی دے دل نو پکا لے لب تے سید اعظم کے جچ دیاں عظمتاں شاہانوں کے جچ دیاں عظمتاں شاہانوں پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیا سیاں